نکلتے پے ہوں بسم اللہ و باللہ و فی سبیل اللہ. اللہ تو آیا اللہ دے نال زندگی گزاری ہے, اللہ کو واپس جاندا پے وعلی ملت رسول اللہ, او دے رسول دے نقش قدم تے ساری عمر چلدا رہے. ترکت الخلق ترا فی ہواکا, پروردگار تو مخلوق بنا کے دنیا تے بھیجی آئی, ہن تیری مخلوق نو چھڈ کے جاندا پیا تیری رضا واسطے. سبحان اللہ. وائی ایتم تو علی اراکا, کہ اپنی پوری اولاد نو یتیم کیتی جانا تاکہ تو اپنا چہرہ مینوں دکھا دے. اے علم عمل عالم تے عالم یکجا ہوندا پیا, اے مکان لا مقام کٹا ہوندا پیا, اے او جنت ہے جس نو تو لمنا ہے مولوی, جنہ دعا نام مصطفیٰ ہے تے جندی ایک جہت حسین ہے. وہ رسول جنہ دا پیانا مدینۃ العلم, وہ رسول آندا پہ الحسین منی وانا من الحسین. سبحان اللہ. جیو جا میں شاعراں میں حسین دے وچوں نکلے ہوئے ہاں, حسین میرے وچوں نکلے ہوئے. او جنت جنت دی رٹ لاون والے آ, عورتاں دی سردار فاطمہ ہے, جواناں دے سردار حسن حسین ہیں, جنت دا مالک مصطفیٰ ہے, پل سرات تے علی ہے. کڈ رہ روایتاں اپنی کتاباں وچوں کہ علی پل سرات تے ہوسی, اگ نو آکسی خود پکڑ لے اس نو, اے میرا دشمن ہے امہل چھڑ دے نو. جاؤ ابن کثیر پڑھو, جاؤ ابن اساکیر پڑھو, یہ روایتاں آئی ہیں کہ نہیں محدثاں دیاں. جنت دے پلے رہ کی گئے, عورتاں گئیاں فاطمہ کول, جوان گئے حسن حسین کول, مومن گئے مصطفیٰ کول, پل سرات علی دے حوالے. اللہ میاں نے تو اپنا فیصلہ کر دیتا ہے, ہن فیصلہ تساں کرنا ہے. مینوں ایک آکھیا گیا آئی, ہاں پورے 12 بج گئے, شعر دی ایک درخواست کیتی گئی ہوں میں پڑھ دینا تاکہ دو ہنجو جڑے بحال ہیں نا حسین دی یاد واسطے, یا کام آمنے نے یاد رکھے, یا کام آمنے نے. آنسو ایسی چیز ہیں کہ دل نو بھی نرم کر دیندے ہیں تے شعور نو بھی تر و تازہ کر دیندے ہیں. بھئی مکان لا مکان دی گل ہوندی پئی ہے. حسین دا جسم کٹ کے جس ویلے سٹ دتا گیا تے دفناون نہ دتا گیا تے کوئی حسین نو رومن والا بھی باقی نہ چھڑیا گیا. ساریاں نو اسے شام کوفے لے جایا گیا. حسین دا جسم کلا پہ آئے, حسین لا مکانی ہو گیا, لا زمانی ہو گیا, علم تے عمل نو کٹھا کر کے, علم تے عالم نو کٹھا کر کے. ہون اندے اتے افسوس کرن واسطے رومن واسطے بھی کوئی لا مکانی ذات چاہیے. ساڈے رومن نال حسین دا کام نہیں بننا. ساڈے آنسو حسین دے اس ریت دے وچ جذب ہوئے ہوئے قطریاں دا حق ادا نہیں کر سکدے. اسی جو مرضی آکھ لویے, جڑے ممبر دے مرضی چڑھ کے بول لو, اسی حسین دی جوتیاں دے نال جیڑی مٹی دے ذرے لگے ہوئے نا انہاں دی شناخت بھی نہیں کر سکدے. حسین دی شناخت کی کرے سکتے. جڑا میں بولے ہے اس موضوع تے, میں نہیں بولے ہے, وہ بولے, میں تو وسیلہ بنے ہاں. ورنہ میرا کام کہ میں ایڈی اوکھی بحث چھیڑ دے جڑی علماء دے ٹھنڈے پسینے آ جاندے, فلاسفہ نو ٹھنڈے پسینے آ جاندے, علم دے اوتے بول نہیں سکدا کوئی. تے اس سیب نے کیا کام دکھایا. ایک تخیل دے وچ تین شاعر دے مینوں یاد ہوندے پڑھن مینوں کیونکہ آکھیا گیا ہے تے اس فرما آخر تے کردے ساں کہ امام حسین دا جسم پہ ہے تے جسم تو کپڑے نوچ لے گئے ہیں تے ریت آ کے جسم تے پئی تے او ریت دا کفن بن گیا. تے کسے نے دیکھیا, اے ہن پتہ نہیں حقیقت ہے یا نہیں, مینوں نہیں پتا, کسے نے دیکھا کہ ایک عورت اپنے وال بکھیر کے تے حسین دے جسم نو صاف کر دی پئی اپنے والاں دے نال. کسے نے جا کے پوچھا تو کون ہے, آکھن لگی میں حسین دی ماں ہوں, میں فاطمہ, میرے پوت نو رومن والا کوئی نہیں, اللہ کو چھٹی لے کے آئی ہیں. ان دے اوتے 3-4 شعر ہیں تے اجازت دی وے. واہ کیا خوبصورت بیان کیتا ہے. فرمائندے ہیں پکاری لاش پہ زہرا میرے حسین حسین, پکاری لاش پہ زہرا میرے حسین حسین,
کفن بھی تو نے نہ پایا میرے حسین حسین، پکاری لاش پہ زہرا میرے حسین حسین، میرے غریب میرے فاقہ کر میرے پیاسے، میرے غریب میرے فاقہ کر میرے پیاسے، میرے شہید تمنا میرے حسین حسین، بسی ہے شام کی بستی مدینہ ویراں ہے، بسی ہے شام کی بستی مدینہ ویراں ہے، میرا مزار ہے سونا میرے حسین حسین۔ تو کیا آخری شعر ہے؟ میں آئی ہوں تجھے رونے کو خلد سے بیٹا، میں جنت اجازت لے کے رب بلائیاں کہ تیرے اوپر رو، میں آئی ہوں تیرے رونے کو خلد سے بیٹا، مجھے دے اٹھ کے دلاسا میرے، وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ جزاک اللہ۔